بادشاہ نے سید نو انعام دے کے ٹورے آؤ جدو جنید بادشاہ دے سامنے آئی بادشاہ کہنے لگا کہ میں ہار گئے ہیں فرمان لگے بادشاہ میں پہلوانا میں شمر تے نہیں جڑا نبی دے پتر دے سینے دے بہ جاواں میں کوئی یزید تے نہیں جڑا نبی دی آج تے ظلم کراؤ جنید روندے گھرے آگئے ادھی رات ویلا نیند نہ آوے اج میری بڑی ذلتیں ہو گئی اج جنید ہار گیا ادھی رات ویلے روندے اکھ لگ گئی کملی والے خواب دے اندر آئے میرے آقا فرمایا رونا تیرے پتر دی عزت رکھی فرمایا قیامت نو میں تیری انج عزت رکھنی ہے جی میں تو میرے پتر دی عزت رکھی ہے نوجوانوں غوث پاک سارے پیران دے پیر نے جنید بغدادی غوث پاک دے بھی پیر میں آج اس ویڑے دا نہیں اس ویڑے دے ایک فرد دا ذکر چھیڑنا ہے جڑا راکب دوش مصطفیٰ ہے نور دیدہ مصطفیٰ ہے اج موتی کی فضیلت سناوا یار جنوں سون نو دل کرے تے زہرہ پاک دی گودی چو سون جائے کھیڑا نو دل کرے تے محمد دے موڑیاں تے چڑھ کے بہ جاتا ہے تے جڑا بہ جاوے سب نبی دے موڑیاں تے جاوے نہیں بولے سبحان اللہ جڑا بہ نبی دے موڑیاں تے جاوے میں ایویں جملہ بار بار نہیں بول رہا جڑا بہ نبی دے موڑیاں تے جاوے چلو میں آسان کرا سارے سمجھ آجے ایک دن جبریل آئے وحی لے کے تے وحی عرض کرن لگے تے میرے آقا نے فرمایا ٹھہر روز ادھر پیغام لے کے عرض کی تھی ماہیا حکم ہوئے سید العالمین نے فرمایا جا میرے مالک نو پوچھ کے آکے مولا تیرا محبوب پوچھ دے کہ تینو کائنات چنگی جگہ کیڑی لگ دی تے مندی جگہ کیڑی لگ دی جبریل بڑے چائیں گئے تھوڑی دیر دے بعد جب جبریل آئے تے رنگ اڑیا بال بکھرے حال بے حال میرے آقا بے کے فرمایا جبریل ایک ہی حالت بنائی عرض کی دیجئے اللہ فرماندہ چنگی جگہ مسجد لگ دی ہے تے بری جگہ بازار لگ دی ہے حضور فرما گیا مگر حالت کی بنائی عرض کی یا رسول اللہ روز اللہ دا پیغام لے کے آؤں سنا جب پہلی بار تو ہاڈا لے کے گیا تے میں صدرہ تے جا کے عرض کی تھی یا اللہ تیرے ماہی دا میسیج لے کے آیا سنیحہ لے کے آیا اے یار دا میسیج آ جائے تے خوشی ہوندی ہے نا جبریل بھی عرض کی تھی یا اللہ تیرے یار دا میسیج پیغام تے سنیحہ لے کے آیا عرض کی تھی کملی والا میں نایا کہ اللہ نے فرمایا جبریل ذرا نیڑے آ جا میں نیڑے گیا اللہ فرما ہور نیڑے آ جاؤ ہور نیڑے گیا اللہ فرما ہور نیڑے آ جا اج اللہ نے نہ قریب لا لے آؤ میرے تھی اللہ دے درمیان 70,000 پردے رہ گئے او تو جلیات ویخ کے آیا جڑی میری برداشت وچ کوئی نہیں نوجوانوں جنگ دے رہنے والو جڑا نبی دا پیغام لے کے جاوے او تے رب دے اتنا قریب جاندا ہے او کتھے پہنچدا ہوے گا جڑا بیٹھا ہی محمد موڈیاں او جڑا بے نبی دے موڈیاں تے جاوے او دیاں بلندیاں کون بیان کرے جڑا بے نبی دے موڈیاں تے جاوے اچھا یاد ہے جدوں فتح مکہ دا دہاڑا تے میرے آقا فرمایا علی جی یا رسول اللہ فرمایا آ ذرا محمد دے کندھیاں تے او پتل دا بت حبل سب تو بڑا 360 بتاں دا سردار ہونا بنایا کہنا میرے آقا فرمایا ذرا حبل توڑنا تے آ میرے موڑیاں تے ہو سکتا کسے نوجوان دے ذہن چ خیال آ جاوے حبرے نبی پاک دا ہاتھ نہیں سی پہنچدا اس واسطے علی نو کندھیاں تے بٹھایا جیڑا نبی نماز پڑھدا ہوئے تے صحابہ پیچھے کھڑے ہومن تے اس طرح کر کے نا کامران صاحب بھائی شیر محمد علامہ عمران صاحب اس طرح کر کے میرے نبی نماز پڑھ دیں ایک قدم مبارک اگے کیتا تے اس طرح ہاتھ کیتا نماز جاری ہے تسی ویسے سبحان اللہ گھر جا کے بولے آ جائے اس طرح کر کے نماز پڑھ دیں میرے نبی نے ایک قدم اگے تے ایک ہاتھ اس طرح کر کے واپس کر لے پھر نماز مکمل ہوئی تے صحابہ عرض کیتی یا رسول اللہ اے آج ایک نما فیل کیتا ہے تے کیا ہن نماز اس طرح بھی کرنا ہے فرمایا نہیں تے یا رسول اللہ کیوں کیتا فرمایا جنت انگوراں دا گوشہ پہ نظر آندا سی تے میرا دل کیتا میں ایک جنت دا انگور توڑ کے زمین تے لے آواں جے میں لے آوندا تے قیامت تک کھاندے رہندے مکنا ہی نہیں سی
اچھا جڑا نبی نماز پڑھ دیا اس طرح ہاتھ کرے تے جنت دے انگور تک جاوے، اور نبی بت نہیں سی توڑ سکتا؟ پھر علی نو کیوں بٹھایا؟ فرمایا آ محمد دے کندیاں تے بت توڑ۔ مولا علی جدو بت توڑ رہے تھے، علامہ صفوری فرماتے نے میرے آقا فرمایا علی کتھے پہنچے ہیں؟ عرض کی تھی یا رسول اللہ میرا سر خدا دے عرش دے نال پہ لگدا ہے، کہ اجازت دے وہ تے عرش دا پاوا پھڑ کے زمین تے لے آواں۔ مسکرا کے سید العالمین نے فرمایا جڑے کم لایا نا وہی کرو۔ مولا علی بت توڑ کے جدو چھلانگ لگائی تے حضور نے فرمایا تے مولا علی مسکرا رہے، فرمایا علی حسد کیوں ہیں؟ عرض کی تھی سونے عرش تو چھلانگ لائیے تو سٹ ہی نہیں لگی۔ مسکرا کے میرے نبی فرماتے نو عرش تے چڑھاؤن والا نبی ہوئے، لاؤن والا جبریل ہوئے، سٹ کیوں لگ سکتی ہے؟ جنگ دے رہن والے ہو، آج بچہ ڈگے تے انہوں دوڑ کے سب تو پہلے ماں چک دیئے، او نہ ہوئے تے باپ چک دے، باپ نہ ہوئے تے بہن چک دیئے۔ مولا علی فرماندے نے جنگ احد وچ مینوں 17 زخم لگے، 17واں زخم اتنا گہرا سی کہ میں ڈگ پیا۔ فرماندے نے میں ڈگیا تے اچانک ایک سفید لباس سفید چہرے والا نوجوان آیا تے میرا ہاتھ پکڑ کے کہندا اٹھ علی مار نبی دے دشمنانوں۔ مولا علی فرماندے نے میں اٹھ کے دیکھا تے یا رسول اللہ بندہ غائب ہو گیا۔ حضور نے فرمایا پتہ کون سی؟ جی یا رسول اللہ۔ فرمایا جبریل سی۔ میں کہنا اے چاہنا بچہ ڈگے ماں چکے، بچہ ڈگے باپ چکے، بچہ ڈگے بہن چکے، علی تیری عظمت تو صدقے جدو ڈگنا ہے جبریل چکن آتا ہے، جبریل چکن واسطے آ جاندہ ہے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا علی تینوں چڑھان والا نبی لاؤن والا جبریل ہوئے، سٹ کی میں لگ سکتی؟ پتہ لگیا جڑا نبی دے موڑیاں تے بہ جائے او دا سر خدا دے عرش دے نال لگ دے۔ میں او دا ذکر کرن لگا جڑا بے نبی دے موڑیاں تے جاوے، پڑھا قرآن جڑا بھائی نبی دے موڑیاں تے جاوے۔ چلو تسی نہیں بولے پھر کدے پڑھ لواں گے۔ پر سب ساؤنڈ دی سیٹنگ کرو یار، مزہ نہیں آ رہا، میں لطف نہیں آ رہا، کوئی زور نہیں کوئی ضرور نہیں، آکو تھوڑا تنن مولا بناؤ بھائی۔ تسی سبحان اللہ فرماؤ مڑ واپس چلیے یار۔ اجے تقریر شروع نہیں ہوئی بھائی، اجے تمہید ہو رہی ہے، جب تک ساؤنڈ نہیں سیٹ ہوندہ تقریر نہیں شروع ہونی ہے، تمہید ہے اجے۔ قرآن مجید ہے اللہ نے ایک صندوق دا ذکر فرمایا، بنی اسرائیل اس صندوق نے سامنے رکھ کے عرض کر دینے یا اللہ سی قوم عمالقہ نال جنگ کر چلے ہیں، آج صندوق دا واسطہ فتح دے دے، اللہ فتح دے دے دے۔ صندوق سامنے رکھ کے عرض کر دینے یا اللہ صندوق دا صدقہ پتر دے دے، اللہ بیٹے دے دے۔ صندوق سامنے رکھ کے عرض کر دینے یا اللہ صندوق دا واسطہ بارش نازل فرما، اللہ بارش نازل فرما دے۔ صندوق چ ہے کی بھی یہودی بنی اسرائیل و صندوق پہ ڈھونڈ دیں، جب تک کہ صندوق بنی اسرائیل کو ریا انی فضلتکم علی العالمین دا تاج انہاں دے سر تے ریا۔ جب بادشاہ بخت نصر نے انہاں کلوں اس صندوق کھو کے زمین چ کدرے دفن کر دیتا، یہودی دنیا چ ذلیل مخلوق بن گئے، ذلیل قوم ہو گئی۔ آج بھی یہودی وہ صندوق ڈھونڈ دینے، کدے وہ مل جائے اسی پھر دنیا دے سردار ہو جائیے۔ صندوق چ ہے کی سنیے قرآن، اللہ نے رضا فرمایا ان آیت ملکہ ان یاتیکم التابوت فیہ سکینۃ من ربکم وبقیۃ مما ترک آل موسیٰ وآل ہارون تحملہ الملائکہ۔ اللہ نے فرمایا صندوق دے اندر موسیٰ دے ہارون دی آدھا ترکائے، مفسرین فرما دے نہیں اس صندوق دے اندر حضرت موسیٰ دیاں جتیاں نے، حضرت ہارون دا امامہ ہے، منو سلوا دے ٹکڑے نے۔ اللہ نے فرمایا تحملہ الملائکہ، اللہ نے فرمایا فرشتے صندوق نو موڑیاں دے چک کے پھر دینے۔ نوجوانوں جی دے بچ موسیٰ دیاں جتیاں ہون انہوں فرشتے موڑیاں دے چک کے پھر دینے۔ نہ گالو او دی پیا کرنا جنہوں محمد موڑیاں دے چک کے پھر دینے۔ وچ موسیٰ دیاں جتیاں ہون، قرآن کہندہ تحملہ الملائکہ، انہوں فرشتے موڑیاں تے چک کے پھر دینے۔ اوہ او دی کی شانیوں جنہوں محمد موڑیاں تے چک کے پھر دینے۔ میں اس حسین دا ذکر چھیڑ لگا جنہوں محمد موڑیاں تے چاہ کے پھر دینے۔ ہن میرا دل کر دے کہ شیر رل کے پڑھ لئیے بھائی، ہاتھ کھڑا کرو جنہیں پڑھنا میرے نال بلا نہیں، ہاتھ تھلے نہ کرے جو میں ویکھنا بلا ہاتھ کنے کھڑا نہیں کیتا۔
چلو ٹھیک ہے نیچے کر لو ہوں جنہ ہاتھ نہیں نہ کھڑے کیتے انہاں نال بھی تے جنہ کیتے انہاں نال بھی کیونکہ تساں سویرے پائی شیر محمد سیالوی نے پوچھنا ہے یہ آسی صاحب نے ہاتھ کیوں کھڑے کروائے تھے یہ شیر کیوں پڑھوایا تو میں پہلے ہی دس جاواں بھائی میں تے پڑھنا چونکہ میرے تے سائیاں میری ڈیوٹی لگائی کہ پتر پڑھیا کر اللہ کرے میری نسلیں بھی پڑھ دیا رہنا قیامت تک یہ سلسلہ جاری رہے پر میرا دل کردہ محروم تسی بھی نہ جایا یا جی او مائی او مصر دی ایک مائی منڈی لگی مصر دی تے مائی پہ آکھے وے مڑیو ہٹو بچو وے پچھیو وہ وے رستہ دیو وے او منڈے آکھے اماں کدھر کہن لگی سنے ہیں یوسف پہ ویک دے آکھیا ویک دے پر تو کدھر کہن لگی ماں بھی خریدن آئی ہاں تے منڈا بول کے کہن لگا شاہ مصر دا کل خزانہ تے تل گئی دولت ساری مولانا غلام رسول عالم پوری رحمت اللہ علیہ منڈا کہن لگا کہ مائی اتھے شاہ مصر دا کل خزانہ تے تل گئی دولت ساری اجے بھی پلہ یوسف والا دس دا پیائے پاری کہن لگا ایک پلڑے مصر دے شہنشاہ دا تے عزیز مصر دا کل خزانہ ہے ایک ترکڑی دے پلڑے چو اللہ دا نبی یوسف ہے کدی مجالے ہو نبی دے نال تلے پر اجے بھی پلہ یوسف والا دے صدا پہ آئے پاری تے یوسف تے خزانیاں تے نہیں بکدا تے تو کی لگے آئی ہیں مائی کہن لگی میں گھر بیٹھی ساں تے میں اعلان سنیا کہ یوسف انہوں ملنا جڑا ساری دولت لگے آوے گا تے میں ساری لے آئی ہیں آکھیا ماں تیری ساری دولت ہے کنی تو کہن لگی میں 12 سے سوتر دیاں اٹیاں وٹ کے تے کت کے رکھیاں تے میں ساریاں لے آئی ہیں 12 سیر سوتر دیاں اٹیاں وہ منڈے آکھیا اماں ایتھے تے خزانیاں تے یوسف نہیں لبدا تے تیریاں اٹیاں کون پوچھے مائی رو کے کہن لگی میں نے پتہ یوسف اٹیاں تے نہیں ویک دے پر میں اس تو آئیاں کہ جدو قیامت نو یوسف دے خریداراں دا نام آوے گا جتے خزانیاں والیاں دا نام آوے گا بیچ اٹیاں والیاں دا بھی نام آوے گا تے میں کہنا کہ میں تے تسی رل کے پڑھ لئیے جتے قیامت نو اونا قطران دا ذکر ہونا ہے بیچ اٹیاں والیاں دا بھی ذکر آوے گا یہ بھی حسین نال پیار کرنے والے سن میں ہن پڑھ لگا کہ خیر البشر کی آنکھ کا تارہ حسین ہے جدو میں کھانا خیر البشر کی آنکھ کا تارہ جیڑا نا حسینی ماں دا پتر اسی تے ہے ہی سارے حسینی ماں دے پتر کیونکہ جڑا حسینی نہ ہوئے او یزیدی ہوتا ہے اسی سارے حسینی ہاں جڑا حسینی ماں دا پتر ہے تو ہاتھ چک کے نعرہ لگا کے کہے گا حسین ہے خیر البشر کی آنکھ کا تارہ پھر کہیں ہاتھ نہیں کھڑے کیتے خیر البشر کی آنکھ کا تارہ پھر بولیا جے تارہ ہو سکتا ہے کسی دے جب بھی ذہن کے خیال آوے کہ آسی صاحب کیوں ہاتھ کڑے کریے تے کیوں نعرہ لگائیے حسین ہے سویرے تواڈے دروازے تے کو منگتا آ جائے تے منگتے دا کام ہوتا صدا دینا صد مارنا آواز گدا رونق دربار کریم است کسی دے بوئے تے ایک منگتا کھلوتا ہوئے تے پتہ لگتا بندہ کو سخی ہے جدے دروازے تے 2 4 5 منگتے کھلوتے انہوں پتہ لگتا کو بندہ بڑا ہی سخی ہے تے جدے بوئے تے 2 جہاں ہی منگتے بن کے کھلوتے ہو او دی سخاوت علامہ صاحب کیا کہنے منگتا آوے نا دروازے تے تو دا کام ہوتا صدا دینا وہ کہندہ گھر والے تیری خیر ہوئے گھر والا توجہ نہ کرے تو کہندہ تیرے کاروبار دی خیر ہوئے وہ نہ توجہ کرے تو کہندہ تیرے بچیاں دی خیر ہوئے جدو آوے نا گل بچیاں دی دل کردہ کچھ دے دے وہاں کیونکہ دل ہوئے دھڑکدہ ہوئے پتھر نہ ہوئے تھے ثم قصد قلوبهم من بعد ذالک فہی قل حجارہ نہ ہوئے دل تے بچے دا صدقہ کو مانگے تے پھر خالی جان تے دل نہیں کردہ دل کردہ خالی نہ بھیجا کچھ دیواں میرے بچے دی خیر پہ مانگ دے میں عرض کی تھی یا اللہ جب تیرے کل مانگنا ہوئے اللہ فرما جے تو آکھے نا ربا تیری خیر ہوئے تے اللہ فرماندہ واللہ خیر اللہ فرماندہ میں اللہ آپ ہی خیر ہاں یہ تو آکھے ربا تیرے کاروبار دی خیر ہوئے تے اللہ فرماندہ کاروبار میرا کوئی نہیں تے جے نقل کفر نباشت یہ کوئی آکھے ربا تیرے بچیاں دی خیر ہوئے تے اللہ فرماندہ لم یلد ولم یولد فرماندہ میرا بچے کوئی نہیں تے یا اللہ پھر تیرے کو لکی میں مانگنا ہے اللہ فرماندہ میرے بچے تے کوئی نہیں ایک میرا یار ہے او دے بچیاں دی خیر مانگتا ہمیں جو مانگے گا دے دے آگا اچھا ان جنہوں گوجڑا موڑ اڈا ہے نا گوجڑا موڑ گوجڑا موڑ جدوں ایتھے بیٹھے ہیں جنہوں ایتھے بیٹھے انج پہ لگ دینا میں نبی دے بوئے تے منگتا بن کے بیٹھا تے میں آیا نبی پاک دے دیدار دی خیرات مانگن
او منگے میرے نبی دے بچیاں دی خیر تے میرے بابا جی تاجدار چورا شریف فرمان ہوندے نے سخی دے بوئے تو منگتا خالی ٹر جاوے تے منگتے دا کچھ نہیں بگڑتا سخیاں دے اپنے بوئے نو علاج لگ جاندی ہے اس واسطے میرا نبی بوئے تو منگتے خالی نہیں بھیجدا جیڑا آیا نا منگتا بن کے نبی دے دیدار تے شفاعت دی خیرات منگن او بچیاں دی میرے نبی دی خیر منگے کملی والا ایڈا سخی خالی نہیں جان دے گا ہن کیویں پڑھنا ہے خیر البشر کی آنکھ کا تارا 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 لگایا تارا پھر بولے جے تارا آئیے سارے مل کے پڑھیے خیر البشر کی آنکھ کا تارا تارا بھائی تارا حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے کون ہے اندے والی مدینہ طیبہ دی گلی بھی اندر جا رہے نکے نکے بچے پہ کھیل دینے کملی والے کا بچن چکے سینے دینا لایا او دا متھا جم کے فرمایا صحابہ گوارے آجے نہ قیامت نو جنت نہیں جانا جب تک بچے دے دے ماں پہ نو جنت نہ لے جاوا عرض کی تھی کملی والے بچے دا کمال کیے فرمایا ایک دن میں مدینے دی گلی سے جا رہے آؤ میرے اگے کے بچہ جا رہے آؤ یہ دیکھ کہ میرا حسین جا رہے آؤ حسین نہیں پتا ہے میرے پیچھے آ رہے آؤ انہوں نہیں پتا ہے دے پیچھے میں آ رہے آؤ فرمایا میں دیکھیا جتھے جتھے میرا حسین قدم رکھ کے چکدا یہ بچہ اٹھے میرے حسین دے قدمہ دی مٹی چوندائی انہوں سینے لگا کے امت نو دسنا جانا واؤ کہ خیر البشر کی آنکھ کا تارا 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 حسین ہے زہرا کا دل آرام دلارا حسین ہے ہر دور میں حسین ضرورت وقت کی ہر قوم کہہ رہی ہے ہمارا ہمارا حسین ہے ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے والی نے فرمایا چندی جنت جی چلے جان گے دوزخ دوزخ جی چلے جان گے اچانک دوزخ جنت نو کہے گی نی جنت تیرے پلے کی ہے جنت دوزخ نے آکھے گی تیرے پلے کی ہے دوزخ کہے گی اج بڑے بڑے بادشاہ میرے کول نہیں اج نمرود میرے کول اج فرعون میرے کول اج شداد میرے کول اج حمان میرے کول نی جنت تیرے پلے کی ہے اللہ جنت نو فرمائے گا دوزخ نو کہہ دیں بڑے بڑے بادشاہ تیرے کول نے حسن میرے کول حسین میرے حسین میرے کول اسی رب کول پانچ ویلے جنت مانگنے جنت رب کول حسین دم دا دم نہ تو کھانا دم کمائے گی دنیا کھائیں گے ہم لاجپال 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 پیر سیال پیر سیال آرام فرماؤ چل اٹھو جی کام آرام اٹھو میں کہہ رہا ہوں اٹھو آرام فرماؤ چل کے سفر صبح پھر جانا ہوئی مسئلہ اللہ تعالیٰ خوشیاں دے جی بسم اللہ سبحان اللہ بولو مڑ واپس چلی بھائی گرامی میں او دا ذکر چھڑی بیٹھا جڑا کندھیاں مصطفیٰ دیتے بہ جاؤے میری ملت نوجوانوں امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نواز رسول بھی نے جگر گوشہ بطول بھی نے نسلہ کنوں نہیں پیاریاں ہوں دیاں پتر کنوں نہیں پیارے ہوں دے میاں صاحب فرمایا رب کو پتر مانگ دینے کیوں نسلہ پترہ تو جاری ہوں دیاں نے
یاد رکھو پتر دی اولاد یعنی پوترے نسل ہوندے نے، بیٹی دی اولاد دوترے نسل نہیں ہوندے، کیونکہ بیٹی دی اولاد اپنے باپ تے اپنے خاندان دی نسل ہوندی ہے۔ پر آج جڑے حسنین کریمین طیبین طاہرین جنہ دے ذکر دی محفل بھائی شیر محمد سیالوی نے سجائی، کیوں اسی سجا کے بیٹھے ہیں؟ ہو سکتا کسی نوجوان پڑھے لکھے دے ذہن چ خیال آوے کہ آسی صاحب آج جڑے حسنین نے اتے علی دی اولاد نے، اتے نبی دی بیٹی دی اولاد نے، تے بیٹی دی اولاد تو تے نسل نہیں ہوندے، پترے نسل ہوندے نے، تے آج جڑے کربلا چ ڈیرے لا کے بیٹھے تے علی دی نسل نے، تے علی دی نسل نے۔ اے او سوال جڑا خلیفہ منصور نے حضرت امام محمد باقر کو کیتا، کہنے لگا تسی نبی دی نسل کیویں ہوگے؟ تسی تے علی دی نسل ہو، نبی دی بیٹی دی اولاد ہو۔ امام محمد باقر امام حسین دے پوترے نے فرما سن، آپ نے فرما خلیفہ جے میں قرآن چ انا آتیناک الکوثر پڑھا وہ آیت بھی دس دی میں نبی دی نسل ہاں، جے میں ابنا و ابناکم آیت مباہلہ پڑھا وہ آیت بھی دس دی میں نبی دا پتر تے نبی دی نسل ہاں، پر آپ میں قرآن چ تینوں لطف والیاں آیتاں سناواں۔ امام محمد باقر نے اس ویلے 2 آیتاں پڑھیاں، آکھو سبحان اللہ تے میں بھی پڑھا، تھوڑا اور زور لگایا جائے سبحان اللہ۔ یا اللہ جڑا اچھا سبحان اللہ بولے امام حسین دے آخری سجدے دا واسطہ 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے، سبحان اللہ۔ ان جڑا ایس تو اچھا بولے دے صغیرہ کبیرہ سارے گناہ معاف ہو جاوے، تے جڑا ایس تو اچھا بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے۔ سبحان اللہ۔ آپ نے فرمایا اللہ فرماتا ومن ذریتی داؤد و سلیمان وأيوب ويوسف وموسى وهارون وكذلك نجزي المحسنين۔ اللہ نے فرمایا سائیں آدم دی ذریت دے اندر حضرت داؤد نو پیدا فرمایا، آدم دی نسل جو سلیمان نو پیدا فرمایا، آدم دی نسل جو ایوب نو پیدا فرمایا، آدم دی نسل جو موسیٰ نو پیدا فرمایا، آدم دی نسل جو ہارون نو پیدا فرمایا، آدم دی نسل جو یوسف نو پیدا فرمایا، آدم دی نسل دا ذکر کر دیا اللہ فرمایا زکریا و یحییٰ و عیسیٰ و الیاس کل من الصالحین۔ اللہ نے فرمایا سا یحییٰ تے زکریا نو عیسیٰ تے الیاس نے آدم دی نسل جا پیدا کیتا، عرض کیتی یا اللہ سارے نبی تے آدم دی نسل نے، عیسیٰ کی میں آدم دی نسلیں ہو گئے کیونکہ آدم سارے دے باپا تے دادا لگ دے نے، عیسیٰ دے نانا لگ دے نے کیونکہ عیسیٰ دا باپ ہی کوئی نہیں۔ اللہ نے فرمایا سارے نبی باپ لے آدم دی نسل نے، عیسیٰ اپنی ماں مریم لے آدم دی نسل ہے۔ امام باقر نے فرمایا خلیفہ کہ مریم دا پتر عیسیٰ اپنے نانے دی نسل ہو سکتا ہے، پھر فاطمہ دا حسین بھی نانے دی نسل ہو سکتا ہے۔ ہاں جے عیسیٰ نانے دی نسل ہو سکتا ہے تے حسین نہیں نانے دی نسل ہو سکتا؟ پتہ لگیا آ جڑے کربلا ڈیرے لا کے بیٹھے نسل نے ساڑھے رسول دی، اے نسل نے ساڑھے نبی دی، اے ذریت ہے ساڑھے نبی دی، آل ہے ساڑھے نبی دی، اولاد علی دی ہے تے آل نبی دی، اولاد علی دی تے آل نبی دیے سے باسے ایسی بول کے کہتے ہیں اللہ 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 نبی کا گرانا، یہ گرانا براء البراء ہے، اس میں حسنین ہیں فاطمہ ہیں، اس گرانے میں مشکل کشا ہے۔ ایڈی پیاری ہے نا میرے نبی نو اپنی نسل۔ مولوی اشرف علی تھانوی دیوبندی اپنی کتاب الافادت الیومیہ چ لکھے کہ ہندوستان دے اندر ایک اللہ دے ولی سن جنہ دا نام سی حضرت علامہ مولانا مولوی قلندر علی۔ اس پائے دے عالم دین سن کے ہر رات خواب وچ مصطفیٰ دی زیارت نصیب ہوندی سی۔ اللہ سارے اندر نصیباں چ کرے۔ میرے آقا نے صحابہ چ بیٹھ کے فرمایا صحابہ ساڈے بعد او ہونے نے
جنہیں کہنا یا اللہ اولاد بھی لے لے، مال بھی لے لے، جان بھی لے لے، ایک بار محمد کی زیارت کرا دے۔ 15 صدیاں پہلے کملی والے تیرا میرا ذکر صحابہ چ کر رہے، اج ہر امتی دا دل کرتا میں نبی پاک دی زیارت ہو جائے۔ کلیہ دساں جڑا میں وڈیاں تو سنیا، اہل تصوف تے صوفیاء بھی فرما دینے تے اج سائنس والے سائیکولوجی والے بھی کہہ دینے کہ سون لگے جدا خیال آوے نا خواب بھی او دے ہوندے نے۔ یہ انڈیا دی فلم تے گانا سن کے سومے گا تے خواب ڈرونے آمن دے، تو خیال ہی مصطفیٰ دا لے کے سویا کر، تینو خواب بھی کملی والے دے آمن، باوضو ہو کے پاک بستر، پاک لباس، پاک تخیلات لے کے پاک ہو کے سو جا، کہ آنکھی میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے، کھلے آنکھ صلی علیہ کہتے کہتے۔ میرے نبی نے فرمایا جڑا باوضو سو جائے، حضور نے فرمایا رات نو دی کروٹ بدل دیں آنکھ کھل جائے، اس ویلے جیڑی دعا کرے اللہ قبول فرما لے، پاک ہو کے سویا کرو۔ 313 مرتبہ درود خضری پڑھ کے سو ویخ تیرے مقدرہ دا ستارہ کی میں چمک دے۔ میری ملت نوجوانوں، علامہ مولوی قلندر علی نو ہر رات خواب وچ نبی پاک دی زیارت ہوندی سی۔ ایک دن آپ کلاس وچ بچیاں نو پڑھا رہے تے ایک بچے دے منہ تے تھپڑ ماریا، بچہ سیدان دا سی، بچہ نبی دی آل سی، تھپڑ تے مار لیا، رات نو لیٹے پر اج خواب وچ کملی والے نہیں آئے۔ اگلی رات جلدی لیٹ گئے کہ سونے آنا ہے، پر اگلی رات بھی ستیاں گزر گئی، حضور نہیں آئے۔ جدو تیسری رات بھی گزری نا تے مولوی قلندر علی دیاں دوڑاں لگ گئی، کدے کسے ولی دی بارگاہ چ جاندے نے، کدے کسے صاحب دل کول جاندے نے، کدے کسے ولی کول جاندے نے، پوچھو کملی والے آوندا کیوں نہیں؟ کسے آکھیا مولوی جی ہن ایتھے گل نہیں بننی، انج کرو مدینہ طیبہ چلے جاؤ۔ مدینے دیاں گلیاں چ عورت مجذوبہ درویش عورت سنیا دا ڈائریکٹ نبی نہ رابطہ ہے۔ مولوی قلندر علی ٹورے ٹورے تے مدینہ طیبہ چلے گئے، اس عورت نے جا کے کہنے لگے پوچھ کملی والے آوندا کیوں نہیں، آوندا کیوں نہیں؟ عورت کہنے لگی وے مولوی لبے نبی دے بچیاں نو مارنا، نالے نبی دیاں زیارتاں منگنا۔ مولوی قلندر علی دیاں چیخاں نکل گئیاں، آ کے نبی دے روزے تے روندے نے، عرض کر دینے کملی والی معافی دے دے میں تے تیرے درد کٹھیاں دا غلام، مینوں نہیں سی پتا کملی والا بچہ سیدہ ہوندا ہے، مینوں نہیں سی پتا بچہ نسل رسول ہے۔ عرض کر دینے کملی والا معافی دے دے، بڑیاں راتاں روندے نے، مدینے دے سیداں دے قدم چومدے نے۔ ایک دن عورت سامنے آئی، کہنے لگی بے مولوی دریا شفاعہ رسول اللہ، فرما دینے مودے اشارے والے ویکھیا، اگے سپیا نبی ویکھدا سا، انہیں جاگ دیا نبی وکھا دیتا۔ جڑا پیار کرے نبی دی نسل، جڑا پیار کرے نبی دے بچیاں نال، میری ملت دے نوجوانوں پھر انہوں کملی والا اپنی زیارت عطا کر دے۔ یہ نہ پیار میرے نبی نو اپنی نسل۔ علامہ کبرا عمران سیالوی صاحب بغداد دی گلی ہے، بھائی شیر محمد سیالوی ایک مزدور ہے سید دادا، روزانہ مزدوری کرنے واسطے بغداد دی گلی چاہتا تھی، اج 3 دن گزرے دہاڑی نہیں لگی۔ تے پوچھ کسی غریب کو جدو دہاڑی نہ لگے وہ گھر جاوے تے بچے جدو بھکھے پیٹ نہ باپ دے چہرے وال ویکھدے نے تے باپ نو انج لگدا جے میں کو سوالی سوال کر کے سخی دے چہرے وال ویکھدا۔ میری ملت دے نوجوانوں، میاں صاحب فرماندے نے روگاں وچ روگ جے ڈاڈا جس دا نام غریبی، کنڈ بلا کے لگ جاندے نے رشتے دار قریبی، پر میرے نبی نے غریباں دی موج لائی۔ سرکار نے فرمایا دین شروع بھی غریباں تو ہویا سی تے رہ بھی غریباں چی جائے گا۔ انج کر کے میرے نبی ہاتھ چوکے عرض کیتی، یا اللہ محمد نو مسکینہ چ رکھی، مسکینہ چی موت دیویں تے قیامت نو مسکینہ چی اٹھاویں۔ او بھلا ہوئے میرے نبی دا جنہیں غریباں دا انج مان رکھیا، قیامت نو نمازی نمازیاں چ کھلوتے ہونگے، شہید شہیداں چ کھلوتے ہونگے، حاجی حاجیاں چ کھلوتے ہونگے، نیک نیکاں چ کھلوتے ہونگے، سخی سخیاں چ کھلوتے ہونگے، کملی والا غریباں چ کھلوتا ہوئے گا۔
اس ویلے غریباں دا کیا مقام ہوئے گا؟ انج سچی دساں تے قیامت نو امیراں کولوں حساب پوچھیا جانا ہے تے غریباں دا حال پوچھیا جانا ہے۔ میرے نبی غریباں دے مان رکھ لے۔ سید زیادہ مزدوری کرن بغداد دی گلیاں چاہندا تے اج 3 دن گزرے کچھ نہیں، کھانوں نہیں ملدا۔ اج گھر بچیاں نو کہہ کے آئے کہ کچھ نہ کچھ لے کے آواں گا، پر نوجوانوں اج بھی مزدوری نہ ملی تے جو جو سورج ڈوبدا جاوے سید دا دل بھی ڈوبدا ہی جاوے۔ گھر جاواں گا تے بچیاں میرے وال چہرے وال ویکھنا تے باپ کی جواب دے گا۔ اچانک ایک منادی کرن والا اعلان کرنے والا گزریا تو نے آکھا جڑا شاہی پہلوان جنید نو کشتی کرے گا انہوں بادشاہ منہ منگیا انعام دے گا۔ سید نو خیال آیا ہووے نا تے بادشاہ کل جاواں تے بادشاہ ہوندے نے کچھ تے دے گا نا، ہار بھی جاواں گا کچھ تے دے گا۔ حضرت خواجہ با یزید بستامی دا جدو انتقال ہویا تے آپ کسی نو خواب وچ ملے، انہیں پوچھا حضور جدو اللہ دی بارگاہ گئے تھے اللہ کی پوچھیا؟ آپ فرمایا جدو میری روح اللہ دی بارگاہ گئی تھے اللہ نے فرمایا با یزید کی لے کے آیا ہے؟ تے میں عرض کی تھی یا اللہ بادشاہ اے نہیں پوچھ دے کی لے کے آیا، بادشاہ پوچھ دے نے کی لین آیا ہے۔ اس سید نو خیال آیا شہنشاہ کچھ تے دے گا نا۔ سید آکھے تے بادشاہ دے دربار چ تخت دے سامنے کھلو کے کہنے لگا بادشاہ تیرے شاہی پہلوان جنید نال میں کشتی کراں گا۔ جنید صرف پہلوان ہی نہیں، بادشاہ دے تخت دے برابر بیٹھ دے، او دا مصاحب او دا یار ہے۔ عراق، ایران، شام دے اندر کوئی پہلوان او دا مقابلہ نہیں کردا کیونکہ ہڈیاں پسلیاں توڑ دیندا ہے۔ سید زادہ بادشاہ دے سامنے کھلو کے کہنے لگا تیرے پہلوان نال میں کشتی کراں گا۔ بادشاہ نے سر تو لے کے پیروں تک دے کے آکھیا جا گھر چلا جا تیریاں ہڈیاں پسلیاں توڑ دے گا، وہ شاہی پہلوان ہے۔ سیدزادے نے آکھیا بادشاہ میرے جسم ال نہ ویکھ۔ سیدزادہ بول کے کہنے لگا میدانہ بچ جسم نہیں لڑ دے، دل تے کلیجے لڑ دے نے، کیونکہ سیانے لوگ کہندے نے ماڑا ویکھ کے لڑیے نا تے تگڑا ویکھ کے ڈریے نا۔ سید نے آکھیا تو ایڈا ہی پہلوان نو سمجھنا تو لیانا کھاڑے دے اندر۔ بادشاہ نو تیش آ گیا، غصہ آ گیا، انہیں آکھیا ہون اعلان کرو ہونی شاہی کشتی ہوئے گی۔ سارا بغداد شاہی اکھاڑے دے اندر آ گیا۔ جنید پہلوان بھی جدو کشتی واسطے لنگوٹا کر کے آئے نا تے لوگاں دیا نگاہاں انہوں پیاں ڈھونڈ دیاں جڑا آج جنید دا مقابلہ کرے گا۔ دبلا پتلا جی سید جدو لنگوٹا کر کے اکھاڑے چایا نا تو لوگ ہس پہ ایک دوسرے نو کہنے لگے انہیں جنید دا مقابلہ کرنا ہے، آج تے 2 منٹ کشتی مک جانی، جنید نے دیا ہڈیاں پسلیاں توڑ دینیاں نے۔ نوجوانوں جھنگ والے جدو اس طرح کر کے دونوں پہلوانہ نے ایک دوسرے دے ہاتھ ڈالے نا تو جنید نے تھوڑا جا زور لگا کے ہاتھ دبایا تو سید نے پتہ چل گیا میں بڑا کمزور ہاں ظاہری طور پہ۔ سید نے جنید کہنے جا کے میں پہلوان نہیں میں سید ہاں، میرا حیاء کرنا ہی آج 3 راتاں گزریاں ہیں میریاں بچیاں نے کھادا کچھ نہیں۔ جنید رود جتنے ہیں آج جے کدے ہار جاویں تیرا جانا کچھ نہیں، سید کم بن جانا ہی۔ نوجوان جنید نے سید نو چکے سینے دے بٹھا لیا، لوگ رونے رہ گئے۔ بادشاہ نے آکھیا نا میرے جنید دا پاؤں پھسل گیا ہے، انہیں آکھیا دوبارہ کشتی کرائی جاوے۔ کشتی کرائی گئی، جنید پھر ہار گئی۔ تیسری بار کشتی کرائی، جنید پھر ہار گئی۔ بادشاہ نے سید نو انعام دے کے ٹورے آؤ۔ جدو جنید بادشاہ دے سامنے آئی، بادشاہ کہنے لگا کہ میں ہار گئے ہیں۔ فرمان لگے بادشاہ میں پہلوانا میں شمرتے نہیں، جڑا نبی دے پتر دے سینے دے بہ جاواں، نہ کوئی یزید تے نہیں جڑا نبی دی آنکھ تے ظلم کراؤ۔ جنید روندے گھرے آ گئے، ادھی رات ویلا نیند نہ آوے، اج میری بڑی ذلتیں ہو گئی، اج جنید ہار گیا۔ ادھی رات ویلے روندے اکھ لگ گئی، کملی والے خواب دے اندر آئے، میرے آقا فرمایا رونا تیرے پتر دی عزت رکھی آ، فرمایا قیامت نو میں تیری انج عزت رکھنی ہے جی میں تو میرے پتر دی عزت رکھی ہے۔ نوجوانوں غوث پاک سارے پیران دے پیر نے، جنید بغدادی غوث پاک دے بھی پیر۔ سلسلہ
مسئلہ قادریہ سجرہ نسب پڑھ کے دیکھ لو، شجرہ طریقت پڑھ کے دیکھو، غوث پاک سارے پیران دے پیر نے، پر جنید بغدادی غوث پاک دے پیران دے پیران دے پیران دے پیران دے بھی پیر نے۔ ابن قام کی میں ملے، ایک نبی دے پتر دا ادب کیتا، سید ادب کیتا، یزید کو لو آئیتے نہ ہویا، انہیں نبی دا آل دا احترام نہ کیتا، انہیں نبی دی اہل بیت اطہار دا ادب نہ کیتا، انہیں آکھیا میں نبی دی نسل مٹا دے مانگا، پر انہوں قرآن دے وعدے نہیں سننا یاد، ان شانیہ کا ہوول ابتر، اللہ فرماندہ جڑا تیری نسل مٹاوے قیامت تک دا نام تے نسل نہ مٹا دے وہاں تے منو محمد دا رب کون آکھے گا۔